ذرا محبت نہ بولو قرآن دے والے سبحان اللہ. قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید. بسم اللہ الرحمن الرحیم. جاهد الكفار والمنافقين. فرمایا نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کافران الجہاد کرو. سوال پیدا ہوندہ ہے کافر دا کفر تے ظاہر ہوندہ ہے چونکہ کافر جڑا مصطفیٰ دا کلمہ نہیں پڑھ دا اللہ نو ایک نہیں مندہ شرک کر دے بتاں دی پوجا کر دے اگ دی پوجا کر دے نبی دے دیوانے ہو او نماز نہیں پڑھ دا رو دے ہو تے رو دے نہیں رکھ دا حج دا موقع ہوئے تے حج نہیں کردہ صحیح بے نصاب ہو کے زکاة نہیں دیلنا. لیکن جڑا منافق ہے او دا نفاق ہوندہ دل دے اندر یارو دل بھی کوئی نیڑے نہیں. اے جنابے والا تے جل دے دے سات پر دینے او دے تھلے گوشت دے تھلے ہڈیاں دا پنجرہ او تے پنجرے دے تھلے جنابے والے کو ہال دے وے جلد دا مزید باریک جا ہال بنے آئے ہوئے او دے وے چک دل دے وچ نفاق ہے. میں نو جملہ کہہ دیو اللہ کہہ رہے سونے منافقاں دے نال جہاد کرو. مطلب ہے سونے جڑے منافق نے اینا دے دلان دے نفاق نو تسی جان دیو. میں نو جملہ کہہ دیو منافق مشرق وچ ہوئے مغرب وچ ہوئے جنوب وچ ہوئے شمال وچ ہوئے حکم سارے آتے لگوئے کہ میرے نبی نو حکم ہو رہے ہیں محبوبہ منافقہ دے نال جہاد کرو. یارو جتھے جتھے منافق ہے او دا نفاق او دے دل دے وچ اگر منافق دے دل وچ نفاق ہے میرا نبی انہوں جان سکدا ہے. تے مرکزی جامعہ مسجد بلال وچ بیٹھنے والے ہو جنہ دلاں وچ یار دی محبت ہے میرا نبی انہوں بھی جان سکدا.